وسلم عليك يا حبيب الله، صلى الله عليك يا رسول الله، وسلم عليك يا حبيب الله، صلى الله عليك يا وسلم عليك يا حبيب الله. كب كاروس قسمت کے ملا تجھے سا خطا پوش مجھے، آقا میری قسمت کے ملا تجھے سا خطا پوش مجھے، پتا اپنو حالا دا ترستے فار پوچھیں دے
حیاتی ہوئے حیاتی ہوئے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری بلند آواز کا نعرہ حیدری کوئی مدنی شہید حال دے دے کوئی مدنی شہید حال دے دے لکھ جان ہوئے تا میں کھول دیوا میں دے درد فراق دے حال سنے ایک گال مکے میں چھول دیوا میں دے حال پہ سیاں جائیے کیڑے پاسے
کہ تو بیلی تے سب جگ بیلی تو بیلی تے سب جگ بیلی اتے ان بیلی وی بیلی باج محمد بخشا سنی پئیے حویلی سجنا باج محمد بخشا سنی پئیے حویلی سرنگا ہوندا ویر مرن کنڈ خالی محمد بخشا کون کرے رکھوالی ماما باج محمد بخشا کون کرے رکھوالی سارے کو سمجھ آتا ہے یہ اچھا ہونا سبحان اللہ ماشاءاللہ بھائی بھائیاں دے درد قدر اولاد دے ماں پیو جانے کی جانے لوک بیگانا قدر اولاد دے ماں پیو جانے کی جانے لوک بیگانا قدر حسین دی فاطمہ جانے یا جانے حسین دنانا قدر حسین دی فاطمہ جانے یا جانے حسین دنانا وسلم علیہ حبیب اللہ غریبات یتیماں دا سہارا یا اللہ غریبات یتیماں دا سہارا
جڑے حال تے کرم ہزار تھیسے صدیق عمر عثمان علی ساڈے حامی چارے یار تھیسے او سکھر دی گرمی دی محشر دے اڈو جلوا گل سرکار تھیسے چند تابش سہرے پڑھتے ہیں اُتے لبھل سے بیڑے پار تھیسے تو غریب آتے یتیم آدھا سہارا یا رسول اللہ قسم رب دی اے مینو سب تو پیارا یا رسول اللہ قسم رب دی اے مینو سب تو پیارا یا رسول اللہ بڑی حسرت بڑا چاہے زیارت دا سونے عربیاں بڑی حسرت اے ویکھن دی بڑا چاہے زیارت دا کدی چمکے نصیباں دا ستارہ یا رسول اللہ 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 بڑی حسرت ویکھن دی بڑا چاہے دیکھ لیا بڑی حسرت ویکھن دی بڑا چاہے زیارت دا کدی چمکے نصیباں دا ستارہ یا رسول اللہ کدی چمکے نصیباں دا ستارہ یا سبحان اللہ ماشاءاللہ تڑپ دینے جو ویکھن لئی اینا دیوی کرم ہووے یا رسول کرم ہووے میں آجز نوں وساد سونا دوبارہ یا رسول نعرہ تکبیر
زیارت کرو شہیدی اور میں آخر دے وچ خواجہ غلام فرید رحمت اللہ علیہ دی کافی دے اشعار پیش کر دے اجازت چاہوں سامعین محترم جلسہ